جی دوستو ساڈی اج دی ویڈیو با فرمائش تیار کر رہے ہیں راجہ ظہور صاحب فرام حصار بادشاہ گروپ اج دی ویڈیو نظر کر رہے ہیں ٹھیکیدار حاجی اشرف صاحب فرام حصار اور جناب نصرت صاحب فرام حصار اج دی ویڈیو دا موضوع ہے جناب ساڈے شوق دا ونر اور چیمپئن دان ڈبا ہزاریہ جی حاجی اشرف صاحب تاریخ دے وچ ہے مقام اچا تاریخ دے وچ ہے مقام اچا نالے نام اچا اے دان ڈبا ادے نال دے کئی دنیا تو ٹر گئے اجے جگ تے قائم اے دان ڈبا تاریخ دے وچ ہے مقام اچا نالے نام اچا اے دان ڈبا سائیں کر دے ان تیری بہو رکھوالی نتیجہ اے تیری صورت بالی لوگ ویٹ کریں دن تیری آمد دا کدوں آسی ساڈی جان ڈبا تاریخ دے وچ ہے مقام اچا نالے نام اچا اے دان ڈبا جدی دنیا ساری دیوانی اے راجہ ظہور صاحب نالے دوڑ جدی مستانی اے جد حسن نے سانو رول دیتا او جگ تے پیارا دان ڈبا تاریخ دے وچ اے مقام اچا نالے نام اچا اے دان ڈبا تے جس پڑ وچ تیری دوڑ ہوئے اتھے دنیا لکھاں تے کروڑ ہوئے جس دوڑ دی کوئی تعریف ہی نہیں او دوڑ کریندا دان ڈبا تاریخ دے وچ اے مقام اچا نالے نام اچا اے دان ڈبا ادے نال دے کئی دنیا تو ٹر گئے ہجے جگ تے قائم اے دان ڈبا تاریخ دے وچ اے مقام اچا نالے نام اچا اے دان ڈبا ادا تیری اکھ مستانی اے اس شوق دی ڈبے کیتی لکھاں دنیا دیوانی اے ادا کوئی پھل الماری دا تیرے حسن دا جگ عاشق نالے دوڑ پیاری دا